اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا نوجوان تو کدوں دائیں عرض کردہ نبی اللہ میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کی تو دی 2000 سال عمر بن دی ہے. آپ نے فرمایا اتھے کی پیا کرنا ہے. آپ نے فرمایا سمندر دیا تیمہ جب آسنا ہے. فرمایا 10 مقام کتھو لینی اشانہ کتھو لیانی 2000 سال گزر گئے نہیں. اس موتی دے محلی کی عبادت پیا کری جانا ہے. انہیں عرض کی تھی عرض نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے. فرمایا 10 شانہ کی تھولئی آنی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا ہوں میرا بڑیرا جا باپ بیمار ہو گیا میں اپنے باپ دیا خدمتاں کردہ رہا ہوں. جڑ ویلے ابو دا آخری ویلا آیا ابو نے عرض کی تھی پترا ابو نے آکھے آجا ذرا میرے سینے نال لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنی آنے. عرض کی تھی یا نبی اللہ میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا. ابو نے عرض کی تھی مولا میں اپنے پتر دے بڑا راضی چلے آواں. عرض کی تھی یا اللہ میں پتر نو جاندی ہی وار دعا دینا میرے پتر نو اٹھے عبادت دی توفیق دینی جتھے شیطان دی پہنچ نہ جا سکے. عرض کی تھی نبی اللہ میرے ابو نے دعا کی تھی کہ باپ دی روح پرواد کر گئی. حضور میں ایک دن سمندر دے کنارے جا رہا ہوں اے موتی دا محل بیکھے آؤ کہ میں اندر چلا گیا. او دن گیا اج دا دیاڑا آیا ہوں میں نو نہیں پتا میں زمین سے بسنا کیا سمان سے بسنا. اللہ دے نبی انہوں سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے. اللہ نے تینوں اٹھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا. فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے 10 اینی دیر سمندر دیا تیمہ چے گزر گئی ہے تینوں کدے کوتا نہیں لگیا. آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جیڑا امی نو امی جی کہندہ ہے تے ابو نو ابو جی کہندہ ہے. میں شکر گزارا کہ نہ میں نے موضوع دیتا ہے کیونکہ ہون تے جیاں نو جی کہندے نے امی نو جی تے ابو نو جی تے کہندہ رواج ہی مک گیا جیاں نو جی کہندے نے. مگر میں آج تو ہنو دس کے جانا ہے کہ باپ دی عظمت کی یہ جی کہندہ مقام کی ملدہ ہے جڑا باپ نال پیار کر. شاعران نے کلام لکھے تے ماں دی عظمت کتابہ لکھی گیا تے ماں دی عظمت ادیبہ نے ادب لکھیا تے ماں دی عظمت. باپ ایک ایسا رشتہ ہے کہ جدے بارے سارے نے فراموش کر دیتا. مقررہ تقریر کی تھی ماں دی عظمت باپ اس واسطے چپ رہندہ کہ چلو ماں دی عزت کر رہے نا. نوجوان بھی گڑی لے کے اتے لکھ دیندہ کہ سب میری ماں کی دعا ہے. باپ دی یاد نہیں آدھی بھائی ماں نے دعا کی تھی تے باپ نے دعا نہیں سی کی تھی کہ یا اللہ میرے پتر نو گڑی دے بھی. باپ نے بھی تے دعا کی تھی سی نا یا اللہ میرے پتر نو کوٹھی دے بھی. ابو نے بھی سجدے چ رو کے آکھیا سی یا اللہ میرے پتر دا انگلینڈ دا ویزا لگ جاوے. دعا تے باپ نے بھی کی تھی مگر لکھیا ہے جاندہ کہ یہ سب میری ماں کی دعا. ماں دی بڑی عظمت ہے بڑی شان ہے جنت ماں دے قدمہ تھلے بے پر او جڑی جنت تیری ماں دے قدمہ تھلے بے نا اس جنت دے 8 دروازے. امام بخاری نے حدیث پاک نقل فرمائی الادب المفرد اندر میرے نبی نے فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ ویکھنا ہے جتھو جگ والے گزر کے جنت چ جانا. عرض کی تھی جی یا رسول اللہ میرے کریم نے فرمایا جے جنت دا مین گیٹ درمیانی دروازہ ویکھنا ہے تے او تیرا باپ ہے. میرے آقا نے فرمایا یا تے اس دروازے نو رکھ لیتے یا ضائع کر دے. یعنی حضور نے دسیا کہ میرے غلامہ جے ماں دے پیراں والی جنت چ جانا ہی تے بوئے ابے والے چو لنگ کے جانا ہی. اے ہن تیری مرضی ہے کہ تو جنت چ جان واسطے باپ والے دروازے چ گزرنا کہ نو بند کر دینا. جنت چ تے دروازے تو گزر کے جانا
تے جے دروازے بند ہو جائے جنت ماں دے قدمہ تھلے لوگ کہندے نے بابے فرید نے بہشتی دروازہ پاک پتن کی میں بنا لے جنت آسمان تو اوپر ہے تے پاک پتن بہشتی دروازہ کی میں آگیا میرے نبی دسے تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے ہاں فرما تیرا ابو بہشتی دروازہ ہے باپ بہشتی دروازہ ہے ماں والے قدمہ دے جنت چ جانا تے باپ والے بوئے چ گزر کے جانا ہے جنت دیاں دیواراں پھلانگ کے نہیں جانا دروازے چ گزر کے جانا ہے تو دروازہ باپ ہے پڑھا قرآن بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ کیا سہارا کراؤ دا ہاتھ چکو میں نو پتہ لگے میں جون دے جاگ دے حضور دے غلامہ چکٹا اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ قرآن مجید یا میں 5 آیتہ پڑھی ہے انہا 5 دے ویچ رب نے لفظ کی فرما وَبِالْوَالِدَيْنِ ماں دا ہی نہیں امی تے ابو دا کٹھا ذکر کر کے اللہ فرمائے وَبِالْوَالِدَيْنِ احسانا امی تے ابو تے احسان کر احسان کیے بیٹا شام نو گھر آوے تے آکے ابو دے قدم دباوے تے کیوں ابو تے احسان کر رہے ہیں امی نو بخار ہو جائے اللہ نہ کرے تے بچہ دوائی لے آکے دے تے کیا انہیں اپنی ماں تے احسان کیتا ہے اولاد اپنے ماں باپ کی خدمت کر کے کوئی احسان تے نہیں نہ کر رہی اللہ کیوں فرمادا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں پیاں تے احسان کر یہ احسان کی اصل قرآن مجید رب نے اصول بنا دیتا اللہ فرما حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرمادا احسان دا بدلہ صرف احسان ہے اللہ فرمادا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے ماں پیاں نے تیرے تے احسان کیتے نا ان احسانات دے بدلے چھوڑ اینا تے احسان کر پتہ چلیا کہ اولاد ماں پیاں دی کتنی بھی خدمت کر لوے اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں کیونکہ اجے تے اولاد اپنے ماں پیاں دے احسان دا بدلہ پہ دین دی ہے اجے تے تو انہاں دے احسان دے بدلے نہیں دے سکیا تیرے احسان دی گل تے علیحدہ ہے اجے تے انہاں دے احسانہ دے بدلے دے نا اجے تے تو انہاں دے احسان دا بدلہ دے نہیں سکیا مگر احسان دا بدلہ کون دے وے کون دے وے بیٹا چپ کر جو بیٹا پلیز میں تقریر کرنا ہے میں نے کسی چیز دی ضرورت نہیں نہ توڑے پیسے دی بیٹا بس میں جڑا پیغام دینا چاہ رہے ہوں سن کے بیٹا بس ایک نوجوان ایک بڑیری جی مائی نو نا اپنے کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہے انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نہ طواف کعبہ کر رہے نا نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ ابن عباس نے اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ انہوں خیال آیا کہ اتنے بڑے محدث اتنے بڑے مفتی نبی پاک دے دور دے مفتی اعظم نے فتوہ نہ پوچھا کو مسئلہ نہ پوچھا انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی میری ماں ہے گھر بیٹھا ساتھ ماں نے آکھیا پتر میرا دل کردہ جو میں کعبے دا طواف کر کے آؤں مکہ تو 6 میل دور میرا گاؤں ہے ماں بڑیری ہوگی تے میں ماں نو کندھے تے اٹھا کے تے 6 میل کندھے تے اٹھا کے کعبے دا طواف کندھے تے بٹھا کے کروا رہے ہیں عرب دے گرم پتھر گرمی عرب دی اتنے گرم پتھر کہ انہاں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے انہاں گرم پتھراں تے 6 میل ٹر کے میں ماں نو کندھے تے اٹھا کے لے آیا تے حضور اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا
حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. عرض کی تھی جی. فرمایا سن پھر میرا فتویٰ. فرمایا تینوں جنم دیون لگیا جڑی تیری ماں نو تکلیف دے جھٹکے لگے سن نا انہاں جھٹکیاں چوں ایک جھٹکے دا بدلہ بھی اجے پورا نہیں ہویا. فرمایا تیری ماں نے جڑا بچپن چ تینوں دودھ پلایا سی نا اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی اجے تو پورا نہیں ادا کر سکیا. تے ماں پیاں تے احسان کون کرے بھائی؟ کون پھر ماں پیاں تے احسان کرے؟ کہ دی اوقات ہے کہ اپنے ماں پیاں تے احسان کر سکے. اجے تے تو اپنے ماں پیاں دے احسان دے بدلے نہیں پورے دے سکیا. اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیڈا وعدہ لیا کہ اپنے ماں پیاں دی خدمت کرے. آج آؤ ایک گل بنی اسرائیل دی سناواں جڑا باپ نو پیار کرے. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا. سمندر تو گزرے تھے. آپ نے دیکھا کہ سمندر جو عجیب جیاں لہراں اٹھ رہی ہیں. آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے تے اتار. تخت اتر گیا. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی عادت سی شاید کہ جو بھی عجیب چیز دیکھنی تے زمین تے اتر آندے سے. اعلیٰ حضرت فرماتے ہیں کہ آپ ایک دن تخت ہوا چڑھدا جا رہے تو حکم دیتا کہ تخت زمین تے اتارو. ایک جنگل بیابان دی طرح سادہ جی زمین تے اتھے تخت اتریا. آپ اپنی نالین تے جتی مبارک اتار کے نا پیدل ٹر پے. غلامہ نے عرض کی تھی حضور ہوا تو آڈے تابے، جنات تو آڈے تابے، انسان تو آڈے تابے، تمام مخلوقات تو آڈے تابے. حکم دیو تو حضور ہوا تو انو اڑا کے لے جاوے جتھے جانے. یہ پیدل جتی اتار کے کیوں چل رہے ہو؟ آپ نے فرمایا اس مٹی چو منو کملی والے دی نا مدینے دی خوشبو پہ یادی ہے. اتھے کدے مصطفیٰ دا مدینہ بنے گا. اتھو جتی اتار کے تے پیدل ٹر کے میں آن والی امتاں نو محمد دے مدینے دا ادب دس کے چلے. آج بھی آپ نے حکم دیتا کہ ہوا نو کہ میرا تخت زمین پہ اتار. تخت اتریا. آپ نے اپنے لشکر دے اندر ایک جن نو حکم فرمایا کہ ذرا چھلانگ لگاتے ویکھ کے آج سمندر دی تہہ وچ جاتے دیکھ اے لہراں کتھوں پیاں اٹھدیاں تے کیوں پیاں اٹھدیاں. جن نے چھلانگ لگائی تے باہر آ کے کافی دیر دے بعد عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جتھوں لہراں اٹھ رہیاں اتھے جان دی میری جرت ہی کوئی. سمندر دیاں میلاں تہماں دے وچوں لہراں اٹھ رہیاں. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنے لشکر وچ ویکھیا تے ایک ولی آصف بن برخیہ آپ دا مرید غلام انہیں عرض کی تھی حضور جے اجازت ہوئے تے میں فرمایا اے انج کر کے نا تے مرشد نے مرید نو اکھ دا ابرو دا اشارہ ہی کیتا. فرمایا چھال مار. انہیں نہیں عرض کی تھی لاجپال جتھے جنہ دا سردار ڈوب کے مر چلیا تے میں تے پھر انسان ہاں میں کیویں جاواں. پر جی اجازت دیو تے میں گل سنائی دیواں. اے ساڈے پاکستان پنجاب دا دریائے جہلم کشتی پہ پار کرے تے وچ 3 بابے بیٹھے. ایک بابا کون ہے؟ تاجدار چورہ شریف. ایک بابا آپ دے خلیفہ تاجدار بابلی شریف گجرات والے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والی یا حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ. تیسرا آپ دا خادم سی او دا نام سی حافظ مہر الدین تے اکھاں تو نبینا سی. کشتی دریائے جہلم دے درمیان وچ گئی تے حافظ مہر الدین جڑا نبینا سی کہنے لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ بابا جی فرماتے ہیں حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. انہیں سمجھا کہ بابا جی حکم دیتا انہیں چھال مار دیتی. جدو غوطے کھا رہا تھے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے رون لگ پہ. بابا جی فرماتے ہیں تو کیوں رونا؟ عرض کی تھی حضور ہوتے نبینا تے تو آڈے آنکھیں انہیں چھال تے مار دیتی تے ڈمب کے مر چلے. بابا جی جلال چاہ گئے تھے عجیب کفیت چاہ کے فرما لگے جدے آنکھیں انہیں چھال ماری انہیں کو ڈبن دینا. کشتی جدو کنارے لگی تھے حافظ مہر الدین سکم سکا پہلے ہی کھڑا. خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب جا کے فرماتے ہیں حافظہ اور تینوں تے تیرنا نہیں ہوتا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا. کیویں بچ گئے ہیں؟ حافظ مہر الدین بول کے کہنے لگا عملہ والے لنگ پار گئے بے عملے غوطے کھا دے. غلام فریدہ اٹھ بن نہیں دیں دے ہندے کامل پیر
خریدا اڈپن نہیں دیں دے آئے ہند کامل پیر جنان دے زندہ باد سبحان پتہ چلیا مرشد ڈبن حضرت سلیمان علیہ السلام بھی اشارہ کیتا اس ولی نے آؤ وکھیا نہ تو وکھیا تے نے چھلانگ لگا دیتی بڑی دیر دے بعد باہر آ کے انہیں عرض کی تھی حضور میں ویکھ کے آیا کہ سفید رنگ دے موتی دا محل ہے ایک موتی دا محل بنے تے یہ ساری لہراں اس محل وچوں نکل فرمایا اونج تے جن نہیں جا سکدے پر ہن راہبری ولی نے کرنی ہے ہن انہاں نوں نال لے جا تے او موتی دا محل باہر نکال کے لیا حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ ولی جنات نو نال لے کے گیا تے آپ نے دیکھیا کہ او ولی جنات نہ مل کے اس محل نو باہر نکال کے لے آیا بڑا خوبصورت سفید رنگ دا محل اکو موتی دا بنے حضرت سلیمان نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ انہوں کھول میں تیری قدرت دا نظارہ کرا اس محل دے دو ٹکڑے ہو گئے حضرت سلیمان علیہ السلام اندر گئے تھے دیکھا تھے کہ بڑا سونا جا نوجوان او محل دے اندر بیٹھ کے نہ تے عبادت پہ کر دے حضرت سلیمان علیہ السلام دے قریب گئے تھے فرما دے السلام علیکم انہیں نگاہ اٹھا کے دیکھا تھے کہندہ حضور وعلیکم السلام اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا نوجوان تو کدوں دائیں عرض کردہ نبی اللہ میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کیتا دی 2000 سال عمر بن دی ہے آپ نے فرمایا اتھے کی پیا کرنا ہے آپ نے فرمایا سمندر دیا تیمہ چے بسنا ہے فرمایا 10 مقام کتھوں لینی اشانہ کتھوں لیانی 2000 سال گزر گئے اس موتی دے محل کی عبادت پیا کری جانا ہے انہیں عرض کی تھی عرض نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 شانہ کی تھولیں آنی عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا ہوں میرا بڑیرا جا باپ بیمار ہو گیا میں اپنے باپ دیا خدمتاں کردہ رہا ہوں جڑ ویلے ابو دایا آخری ویلا آیا ابو نے عرض کی تھی پترا ابو نے آکھے آجا ذرا میرے سینے نال لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنی آنے عرض کی تھی یا نبی اللہ میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا ابو نے عرض کی تھی مولا میں اپنے پتر دے بڑا راضی چلے آواں عرض کی تھی یا اللہ میں پتر نو جاندی ہی وار دعا دینا میرے پتر نے اٹھے عبادت دی توفیق دینی جتے شیطان دی پہنچ نہ جا سکے عرض کی تھی نبی اللہ میرے ابو نے دعا کی تھی کہ باپ دی روح پرواد کر گئی حضور میں ایک دن سمندر دے کنارے جا رہا ہوں اے موتی دا محل بیکھے آؤ کہ میں اندر چلا گیا او دن گیا اج دا دیاڑا آیا میں نو نہیں پتا میں زمین سے بسنا کیا سمان دے بسنا اللہ دے نبی انہوں سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے اللہ نے تینوں اٹھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے 10 اینی دیر سمندر دیاں تیمہ چ گزر گئی ہے تینوں کدے کوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا اس نوجوان دیاں چیخاں نکل گئی ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی کہن دیو باپ دیاں دعاواں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑھے پانی بھی لتھ جاندے جتھے دعاواں ماپیاں دی آ جان
بسم اللہ جی اللہ تو خوش رکھے بیٹے عارف کھڑی میاں محمد بخش دی روح تڑپ گئی جدو باپ دی عظمت ول گئے نا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے ماں مرے تے ماں پہ مکے دے پیر مرنے بیڑا بیلا تے باپ مرے محمد بخشا تے مکھ جاندہ جے میلا اے باپ مرے تے محمد بخشا مکھ جاندہ جے میلا ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے نبی کریم دا خون نکلے سرکار روندے روندے کعبے تے آ گئے سارا دن کعبے بل بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی فرما دے رونی کیوں ہے کہن لگی آج سنیا محمد نے ابو جہل نے مارے آئے نوکرانی کہن لگی آج دا باپ زندہ یوندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں آج دی ماں زندہ یوندی انج کلیان کرا کے بیٹھے نہ روندا جا کے امیر حمزہ دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر جکماؤن ماری او دا سر پاؤڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکریاں چکلیاں بے کے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں پر میں کی کراؤں آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاؤندا جے میلا باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا نوجوانوں جنت ماں دے قدمہ تھلے بھی پر میرے نبی نے باپ نو محروم تو نہیں رکھیا کدے غور کیتا تے جنت ماں دے قدمہ تھلے مگر ساری زندگی ساڑی ماں ساڑیاں روٹیاں ساڑے ابو دیاں پکاوے کپڑے باپ دے دھوے ابو دی جتی پالش کرنا ماں فخر سمجھ دی پتہ چلیا کہ تیری جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے نبی پاک جدو معراج کر کے آئے تے حضور نے فرمایا میں غریب جنت چ بہتے ویکھے نے تے عورتاں دوزخ وچ زیادہ ویکھی کہتی یا رسول اللہ عورتاں دوزخ وچ کس گناہ دی وجہ تو گئیاں حضور نے فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو معلوم ہو یا عورت مرد دی اپنے شوہر دی ناشکری کرے تے دوزخ وچ جاندی فرما بردار ہوئے تے جنت وچ جاندی اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت باپ کو لے یار سچی دا سے جڑی قدمہ دے تھلے آپ جنت لے کے پھر دیئے جدیاں وہ خدمتہ کر دیئے بابے دی کی نہیں کشان ہوئے گی تے میری ملت دے نوجوانوں جتھے اپنی جنت دی خدمت کر دیو اپنی جنت دی جنت دا بھی ادب کرو باپ تیری ماں دی بھی جنت گرامی قدر حضرات ماں دیاں بڑیاں شانہ تے عظمتانے پر جدو آئی نا بابے دی واری قاری مزمل صاحب برک برادران میرے نبی نے فرمایا کہ جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ باپ دا چہرہ دیکھا اے نہیں فرمایا میرے نبی جیڑا سویرے اٹھ کے ابو دے قدم دباوے نہیں
یہ بھی نہیں فرمایا کہ جڑا باپ نو سویرے اٹھ کے سلام کرے تے ابو جی نو پیسے پیش کرے، کوئی شام نو آ کے تنخواہ دے، کوئی اپنی دہاڑی لگا کے ابو نو نہیں۔ میرے نبی نے فرمایا، مفہوم عرض کر رہا کہ میرے آقا نے فرمایا جڑا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے۔ میں اس نوجوان دی گل نہیں کر رہا جڑا گھر آوے تے بہن نو گالاں تے امی نو ہوں کر کے تے ابو نو متھے تیوڑی پا کے ویکھے تے باہر نکلے تے چوکاں وچ کھلو کے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا، نہیں او دی گل نہیں۔ گل اس با ادب نوجوان دی جڑا سویرے اٹھ کے صرف ابو نو ویکھ کے مسکرا دے تے ابو نو ویکھ کے خوش ہو جائے۔ میرے نبی فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت 2 عمراں دا ثواب لکھ دیندا ہے۔ فیصل آباد دے نوجوانوں اس سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آمن گے، اللہ سارے دے نصیب وچ کرے۔ جو فیصل آباد، لاہور، سیالکوٹ، اسلام آباد دے ایئرپورٹ تے کھلو جو تے جڑے حاجی صاحب آون انہاں نوں پوچھا جی حاجی صاحب حج کر کے آئیو، سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے، کوئی گارنٹی دیتی ہے، کوئی کارڈ دیتا ہے کہ لو حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہو گیا۔ حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں، حج کر آیا قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے۔ کعبے گیا حج کر کے آویں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں۔ تیرے تے میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے۔ کعبے گیا حج ہورے قبول ہوئے یا نہ ہوئے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے کملی والا جیڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب۔ اور پچھو آواز ہے یا رسول اللہ جیڑا ابو نو روز 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے آقا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے، انہاں وڈیریاں دا احترام کر۔ آ جڑا حضور نے فرمایا تیری کمائی چ برکت ہے نا، انہوں اپنا فن نہ سمجھی، اے نہ سمجھی کہ میں بڑی کمائی کردہ، ابو جی 100 روپیہ کماندے سن، میں دیہاڑی دا 2000 کمانا، میں اپنے ابے نال چنگا ہو گیا، میں چوکھے کمانا نہیں۔ میرے نبی نے فرمایا جڑی تیری کمائی چ برکت ہے، تیرے رزق چ برکت ہے نا، انہاں دی وجہ تو ہے جڑی او نکرے مائی تے بابا بیٹھے نے، او جڑے تیرے گھر دی نکر چ چپ کر کے وڈیرے بیٹھے رہندے نے، حضور نے فرمایا نہ ضعیفاں تے بڑھیاں دی وجہ تو اللہ تیری کمائی چ برکت پہ ڈال دے۔ باپ دا سایہ اللہ نہ کرے ٹر جاوے نا، انج لگدا جی آسمان تو علاوہ سر دا سایہ ہی کوئی نہیں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ہے باغاں تے وچ ہریل تو آتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں تے مر جان مالی پھر رب اونا جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا والی۔ تسی چاہندے ہو نا تہاڈی اولاد تہاڈا ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماں پیو دا ادب کرو۔ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے، اولاد او کر دی جو ماں باپ کر دے نے۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے، تابعی وہ ہوندا جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوگی، الذین یتبعون الرسول دے تحت صحابی وہ ہوندہ جنہیں نبی دی زیارت کی تھی ہوئے، تابعی وہ ہوندہ جنہیں صحابی دی زیارت کی تھی۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے، حضرت انس بن مالک دے شاگرد نے۔ آپ فرماتے ہیں میں ایک دن گزر رہا تھا، ایک چوک ایک نوجوان اپنے بڑے باپ نو پہ مارے، لوگ کٹھے ہو کے تماشا دیکھ،
لان تان اس نوجوان کر رکھے تینوں حیا نہیں بڑے باپ نو پیا مارنے آپ فرماتے نے میں قریب گیا تو لوگ آکھیا ویکھو جی حضور آپ ویکھو جی اے نوجوان اپنے بڑے باپ نو پیا چوکے چ مار دے آپ فرماتے نے تابعی ہون دی نیت وجہ تو لوگ میرا بڑا ادب کر دے سر میں قریب جا کے اس نوجوان نو آکھیا تیری حیا مر گئی او بڑے باپ نو ظالمہ چوکے چ پیا مار رہے آپ فرماتے نے جدو اس بچے نو میں ڈانٹے آتے او بابا رو پیا تے رو کے کہنے لگا حضور میرے پتر نو کچھ نہ آکھیا جی آپ فرماتے نے بابا نالے پتر کو مار کھانا ہے نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیتا بابا کو بول کے کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں اسے چوکے چکتے میں بھی اپنے باپ نو ماردہ ہوں اسے چوکے چاج میرا پتر منو پیا ماردہ نوجوانوں اگر تسی چاہتے اولاد ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کرو ابو دے اگے نہ کدے زندگی چٹڑے آجے ابو نو کدرے پچھا نہ ہو جاوے ابو کھڑے ہوں تے ابو دے سامنے کدے بیٹھے آجے نا اے باپ دے ادب بچ کتابہ چلے باپ دی تے ماں دی آواز تو تیری آواز کدرے اونچی نہ ہو جاوے کسے موقع سے ابا بالوالدین احسانہ دے تحت علماء نے لکھے باپ دا حیا کر جے تو چاہنا تیرے زمانہ حیا کرے انسان دی پہچان اپنے باپ دے نام نہ لو باپ غریب ہوئے تے پھر بھی انہی عظمت امیر ہوئے پھر بھی عظمت باپ گناہگار ہوئے تے پھر بھی شان اتنی ہے باپ ولی ہوئے تے شان پھر بھی اتنی ہے باپ آن دے حوالے نہ ادب ہوئی ہے گناہگار باپ دی خدمت کر کے جڑا ثواب ملدا ہے ولی باپ ہوئے ان دی خدمت کر کے بھی وہی ثواب ملدا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فوج بھرتی کی تھی تے نوجوان فوجی بھرتی کر لیا آپ نے اس نوجوان کتنے دور جہاد کرنے واسطے جنگ واسطے بھیج دیتا کچھ دنہ دے بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دربار چکن نبینا وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا گیا روئی جاوے تے رو کے کہنے لگا حضور میرا پوری کائنات اندر ایک کوئی سہارا تو میرا بیٹا ہے او دے باج میرا کوئی نہیں تے حضور جدو دا ٹر گیا نا تے میں بڑا دکھی ہاں تے میرا پتر باج دل بھی نہیں لگدا تے میری خدمت کرنے والا بھی کوئی نہیں تو حضور میرے پتر نو واپس بلا دیو فرمایا بابا تیرا پتر کون ہے عرض کی تھی حضور او جڑا فوجی بھرتی کیتا نوجوان او میرا پتر ہے آپ نے فرمایا بابا پتر جی کو گل ہی سنا کہنے لگا حضور میرا پتر اینا فرما بردار کے میں پانی پینا ہوئے تے میں گرم پانی پلاندا دودھ گرم کر کے روزانہ پلاندا تے حضور میں رات نو پاؤں دبا کے تے پھر سوندا میں جب تک سو نہ جاواں او سوندا نہیں بڑا خدمت گزار بیٹا تے میرا دے بادشاہ ہارا بھی کوئی نہیں تے دل بھی نہیں لگدا میرا پتر واپس بلاؤ آپ نے فرمایا بابا سے تیرا پتر واپس بلانے خط لکھیا فوراً کہ اس نوجوان نو واپس مدینے بھیج دیو ادھر نوجوان آ گیا تے قدرتی ادھر بابا بھی آ گیا پوچھن واسطے کہ حضور میرا پتر آیا کہ نہیں حضرت عمر فاروق نے اس پتر نے اشارہ کیتا تو بولنا نہیں اس نوجوان فرمان لگے جا بچیا دودھ دا پیالہ گرم کر کے لیا بابے نے اپنے قریب بٹھایا گلہ کر دے رہے اتنی دیر چو نوجوان نے دودھ دا پیالہ لے کے دربار چاہیا آپ نے اشارہ کر کے فرما بابے نے دودھ دا پیالہ پیش کر فرما بابا دودھ پیلا بابے ایسا پیالہ پکڑ کے جدو لبن لگایا تے بچے بابے نے پیالہ ہٹا کے نا تے زاروں کے تار روح لگ گیا فرما بابا رویا کیوں ہے تو نبینا بابا بول کے کہا لگا حضور میں نے پیالے وچوں پتر دی خوشبو پی ہوندی ہے میں نے پتر دی خوشبو آ رہی جڑا 12ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب تیرا بابا دہاڑی لگاندا نا جا کے گرمی وچ او گرمی چ اس واسطے دہاڑی لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرے پتر نو گرمی نہ لگے او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے ساری زندگی تیرے واسطے او بابا او دی کمر جھک جاندی ہے ساری عمر بابا گرمیاں دی دوپہراں وچ جا کے تیرے واسطے دہاڑی لگاوے کہ دے فیکٹری چ کام کرے کدے او منزلاں تے چڑھ جاوے کیوں میرا پتر کوئی افسر بن جاوے میرے پتر دا مستقبل بن جائے او پتر جدو جوان ہو کے اکھ کڈ کے باپ وال ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے کلیجہ پھٹ جاندا ہے تائیوں اللہ نے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا انہوں نے چھڑک مار کے اچھا نہ بولی کہ انہوں دا کلیجہ نہ پھٹ جاوے تینوں نہیں پتا انہوں کڑے چاوانا تینوں پالے
عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ویر ویراں دے آیا پیری ہون دے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں کالیں دے والی نے جدوں باپ دی عظمت نو بیان کیتا وہ نوجوان جڑے گڑیاں تے لکھ دے سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا کے لکھ دے میری ماں کی دعا ہے انہاں نوجواناں نو میں ایک میٹھی جی حدیث نبی پاک دی سناواں لگا میرے آقا نے فرمایا کائنات دے اندر تین لوگ ایسے نے انہاں دی بدعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں عرض کی تھی کملی والے لوگ کون نے میرے نبی نے فرمایا مسافر دی بدعا تو بچے آج مسافر دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لباں چو نکلی ادھر قبول ہو جائے گی دوسرا میرے نبی نے فرمایا مظلوم دی بدعا تو بچے آج جدے دے ظلم ہو دائیں ہوئے فرمایا دے لباں چو بدعا نکل گئی اللہ دی بارگاہ جب فوراً پہنچ جاندی ہے تیسرا میرے نبی نے فرمایا اپنے باپ دی بدعا تو بچی فرمایا تیرے باپ دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں فیصلہ باندھے رہنے والے ہو جی میں ماں دی دعا لگ دی ہے اوہ باپ دی بدعا لگ دی ہے جتھے ماں دی دعا ماں مگنا ہے ابے دی بدعا تو بھی بچ جا ماں دی دعا لگ دی ہے تے ابو دی بد دعاؤں میں لگ دی میرے نبی دا فرمانے میں اس نبی دی حدیث دا مفہوم سنائے جس نبی دی زبان چ رب بول دا ہے تے جڑے باپ نے نا انہاں نو بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اولاد نو کدھر بد دعا نہ دے دیا اسے وچ نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں جتھے تیری بد دعا لگ دی ہے تیری دعا بھی تے لگ دی ہوئے گی نا اپنی اولاد لی دعا کریا کرو ہدایت دی دعا بھی کریا کرو